تیرے مقدرانو سلام، اے زمین کربلا، تیرے مقدرانو سلام، تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام، اے زمین کربلا، تیرے مقدرانو سلام، تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام، اور جس دے وچ زینب رہی، ویران نو واجاں مار دی، جس دے وچ زینب رہی، ویران نو واجاں مار دی، اس اتھرو ڈول دے شام غریبانو سلام، اس اتھرو ڈول دے شام غریبانو سلام، اے زمین کربلا، تیرے نصیبانو سلام، تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام۔ اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد فخر عالم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا مال کے حد و سرات شفیع معظم حبیب مکرم جناب احمد مصطفیٰ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود اور سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اللہ خالق کائنات دا بے حد و حساب مرتبہ شکر اور انعام و احسان ہے کہ خالق کائنات نے ایک دفعہ پھر زندگی دے اندر جمعۃ المبارک دی حاضری دا شرف عطا فرمایا۔ جناب دے سامنے وعدے دے مطابق سیدنا امام مسلم بن عقیل آپ دی شہادت دا واقعہ بیان ہو رہے سے، جتھے بیان چھڑیا سے پچھلے جمعے انشاءاللہ اتھے بیان شروع کرنے ہیں۔ احباب نو یاد ہوئے گا کہ جدوں حضرت ہانی بن عروہ دی شہادت ہو گئی، حضرت ہانی بن عروہ دی شہادت تو بعد حضرت امام مسلم
آپ کو پناہ دین دے واسطے کوئی تیار نہیں سی۔ خوف و ہراس پہلے بھی ایسی جدوں حضرت ہانی بن عروہ دی شہادت ہوئی تھی، مزید خوف و ہراس پھیل گیا۔ حضرت امام مسلم اپنی دو بیٹیاں نو لے کے، جنہاں چوں ایک دی عمر 8 سال تے ایک دی عمر 6 سال سے، محمد اور ابراہیم، انہاں شہزادیاں نو لے کے بازاراں دے وچ کدی کس دروازے تے جاندے نہیں، دستک دیندے نے، اندروں کوئی آواز تے لبیک کہن والا نہیں، اگو کوئی جواب دین والا نہیں۔ بہرحال امام مسلم بن عقیل رات دی اندھیری ہو گئی، اندھیرا چھا گیا، ایک بازار دے اندر امام مسلم بن عقیل کھڑے نے، نال شہزادے نے۔ اچانک ایک گھر دا دروازہ کھلیا، تے اندروں ایک بندہ باہر ویکھدا ہے، ضعیف العمر ہے، نام اس بندے دا قاضی شریح، قاضی شریح اس بندے دا نام۔ قاضی شریح جڑا ہے بھی اہل بیت نال محبت کرن والا سی، علم وچ نہیں سی کہ امام مسلم بن عقیل ایتھے آئے ہوئے نے۔ قاضی شریح نے جدوں ہنیرے دے اندر چاند دی تھوڑی جی چاندنی دے اندر 3 سائے ویکھے بازار دے اندر، ضعیف العمر سن، پہچان نہ سکے کہ کون نے، بلا کے پوچھیا بھی کہ ادھی رات دا وقت ہے، تسی کون ہو جڑے رات دے ہنیرے دے اندر بھی گلیاں بازاراں دے وچ پھردے ہو؟ امام مسلم بن عقیل قریب گئے، نال شہزادے بھی نے، قریب جا کے فرمایا، بابا جی اسی مدینے دے مسافر تے کوفے والیاں دے مہمان بن کے آئے سن، تے کوفے والیاں نے وفا نہیں کیتی، بے وفائی کیتی ہے، مہمان نوازی نہیں کیتی، ہاتھ تے بیعت بھی کر لئی، پیر بھی مان لیا، پیچھے نمازاں بھی پڑھ لیاں، امام بھی مان لیا، لیکن جدوں اوکھا ویلا آیا ہے، انہاں نے مریدی بھی چھڑ دیتی، بیعت بھی ختم کر دیتی، امام مننا بھی چھڑ دیتا، بے وفا ہو گئے، حتیٰ کہ اتھوں تک بے وفائی ہے کہ آویکھو میرے ننھے شہزادے نے جڑے ناز تے نخریاں وچ پلن والے سن، کدی ماں دے سینے تے لیٹن والے تے کدی باپ دے سینے تے، کدی ماں دے بازو تے سر رکھ کے سون والے تے کدی باپ دے بازو تے سر رکھ کے سون والے۔ آج پردیس دے اندر مینوں تے کی میرے ننھے شہزادیاں نوں بھی پناہ نہیں ملدی، تے مہربانی فرماؤ اگر سانو تیناں نوں، مینوں اور میرے شہزادیاں نوں اگر
تسی پناہ نہیں دے سکتے تے نہ دیو پناہ میرے اے دو ننے شہزادیاں نو پناہ دے دے رات گزارن گے میں کوفے دے کسے بھی بازار دے اندر یا اجاڑ دے اندر رات گزار لواں گا میں مسافر ہاں پردیس دے اندر ہاں میں تانوں ایتھے تے کوئی اس دا بدلہ نہیں دے سکتا ہاں بدلہ ضرور دیاں گا میں وعدہ کرنا بدلہ یہ دیاں گا جدوں محشر دا میدان ہوئے گا تسی ایتھے میرے شہزادیاں نو پناہ دیو گے میں تانوں اوتھے پناہ دیاں گا جدوں قاضی شرح نے سنیا اکھاں وچ آنسو آ گئے اجے پہچانیا نہیں اکھاں وچ آنسو آئے نے ہاتھ جوڑ کے عرض کیتی او مسافروں بس اس تو اگے نہ بولیا جے کتے درد بھری آواز دے نال میرا کلیجہ نہ پھٹ جاوے آؤ تسی تینے اندر آ جاؤ میں قیام تانوں پناہ دے دینا وا اے امام مسلم بن عقیل بھی گھر دے اندر داخل ہوئے نے شہزادے بھی داخل ہوئے نے گھر دے کمرے دے اندر ایک چراغ پیچل دے چراغ دی روشنی دے اندر جدوں شہزادے گئے نے قاضی شرح نے ویکھیا چہرے وال امام مسلم نو پہچانیا پتہ لگیا اے پردیس دے اندر اے مدینے دے مسافر کوئی عام نہیں اے دے اہل بیت مصطفیٰ دے چشم و چراغ میرے گھر وچ آئے نے اے کوئی عام انسان کوئی نہیں عام بندے کوئی نہیں اے دے نبی دی اہل بیت دے چشم و چراغ نے جدوں پہچانیا قدماں دی خاک نو چومیا شہزادیاں نو پیار کیتا ساری رات پہرا دتا اے شہزادے آرام کر دے رہے امام مسلم بن عقیل بھی آرام کیتا ادھروں فجر دا وقت ہویا اے امام مسلم بن عقیل نے نماز ادا فرمائی فجر دی نماز ادا فرمائی شہزادیاں نے بھی نماز آپ نے شہزادیاں نے بھی نماز ادا کیتی ہے قاضی شرح بھی نماز ادا کیتی ہے او تو جدوں سورج طلوع ہویا ہے ابن زیاد بدبخت نے اعلان کیتا خبردار کوفے والے ہو جیڑا بھی امام مسلم بن عقیل نو پناہ دے گا انہاں دے بیٹیاں نو پناہ دے گا اوہی حال کراں گا جیڑا حال حامی بن عروہ دا ہویا وے سر عام گردن اتار چھوڑاں گا مسمار کر دیاں گا مکان نو حتیٰ کہ جیڑا پناہ دے گا اس دے بیوی بچیاں نو بھی ذبح کر دتا جائے گا جدوں امام مسلم بن عقیل نے سنیا دل وچ خیال کیتا میری وجہ دے نال اے بزرگ بندہ اے قاضی شرح کدے مصیبت وچ مبتلا نہ ہو جاوے آپ نے قاضی شرح نو فرمایا لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا وے ایک میری وصیت اگر قبول کر لو عرض کیتی سونا جو وصیت فرماؤ حکم فرماؤ میں منن واسطے تیار ہاں امام مسلم نے فرمایا بابا جی انج کریا دے جدوں میری شہادت ہو جاوے یا اس تو پہلا جدوں بھی تانوں وقت لگے جدوں بھی موقع ملے جدوں مدینے دا کوئی قافلہ کوفے تو گزردا ہوے اس قافلے دے نال میرے شہزادیاں نو بھیج دیا جے میرے شہزادیاں نال پیار کر کے زلفاں سوار کے کپڑے پہنا کے مدینے دے قافلے دے نال بھیج دیا دے روانہ کر دیا دے آہستہ آہستہ ننے قدم چکدے جان گے ڈگدے ڈگاندے کدی تے مدینے پہنچ جان گے ادھر امام مسلم بن عقیل نے یہ وصیت فرمائی اور تلوار حیدری آپ نے میان وچ بار کر
کے ہوا وچ لہرا کے میدان وچ آ گئے میدان وچ آ کے کوفے والیاں نوں للکاریا آپ نے فرمایا کوفے والےو تساں مینوں آپ بلایا ہے تساں آپ خط بھی لکھے قاصد بھی بھیجے پیغام بھی بھیجے میں آپ پہ نہیں آیا میں تہاڈا تساں بلایا تے میں آیا میں مہمان بن کے آیا سا تساں قدر نہیں کیتی تساں بیعت کیتی لیکن وعدے کیتے لیکن وعدہ وفا نہیں کیتا تساں میرے پیچھے نمازاں پڑھیاں لیکن تساں امام بنا کے بے وفائی کیتی تساں آپ بلایا بے وفائی کیتی تساں بے وفائی کیتی ہن دسو ذرا دل تے ہاتھ رکھ کے دسو کوفے والے ہو اگر معاشر دے میدان دے اندر اس بے وفائی دا سوال میرے نانے مصطفیٰ نے توڑے کلو کر لیا دسو بھی میرے نواسے دے نال میری اہل بیت دی چشم و چراغ دے نال تساں بے وفائی کیوں کی دی دسو تسی میرے نانے مصطفیٰ نو کی جواب دے ہوگے جدو امام مسلم بن عقیل نے اے نصیحتاں بعد فرمایا خطاب فرمایا تقریر بیان فرمایا کئی لوگاں دے دل لرز گئے ایک باری تے ہزاراں تلواراں حضرت امام مسلم بن عقیل دے نال آ گئیاں آپ دا ساتھ دین واسطے کئی بندے ہزاراں دی تعداد دے اندر نال شامل ہو گئے ادھر ابن زیاد نو پتہ چلیا کہ جناب امام مسلم بن عقیل دے نال پھر کوفے والے شامل ہو گئے نے تے ہزاراں دی تعداد دے وچ شامل ہو گئے نے اس سوچیا اگر انج جنگ کراں گا ہو سکدا ہے کوفے والے میرے تے غالب آ جان مینوں بھی برباد کر دین میری فوج سپاہیاں نوں بھی برباد کر دین مکار سینا عیار سی مکاری کھیڈی او کوفے دے جڑے رئیس اور امیر قسم دے بندے سن ظالم تے جابر قسم دے جڑے بندے سن انہاں نوں نال ملایا کسے نوں لالچ دے کے امام مسلم دا ساتھ چھڈن تے مجبور کیتا کسے نوں جنابے والا ڈرایا دھمکایا خوف دے اندر مبتلا کر کے امام مسلم بن عقیل دا ساتھ چھڈن تے مجبور کر دیتا بالآخر پھر او وقت آ گیا کہ امام مسلم بن عقیل پھر اکلے رہ گئے تنہا رہ گئے او جڑے ہزاراں بندے نال شامل ہوئے سن او بھی ساتھ چھٹ گئے اور انج دا ساتھ چھٹے آئے کہ دو گھٹ پانی بھی پلان واسطے تیار کوئی نہیں امام مسلم بن عقیل پیاس دے نال نڈالو کے بھوک دے نال نڈالو کے گلیاں بازاراں دے وچ پھر دے نے آپ فرماندے نے کوفے والیو اج دو گھٹ مینوں پلاو معاشر دے میدان دے اندر میں اپنے پانی پلان والے نوں نام مصطفیٰ دی بارگاہ دے وچوں حوض کوثر دا جام لے کے دیاں گا شامہ حوض کوثر دا جام میں پلاواں لیکن کوئی بھی پانی دین واسطے تیار نہیں ایک گھر لے کو گزر ہویا امام مسلم بن عقیل دا ایک بڑھڑی جی مائی سوٹی دے سارے خوف و ہراس جو پھیلے ہوئے سے خوف دے مارے دروازے وچ کھڑیے تے بزرگ مائی ہاتھ میں ڈنڈا لے کے عصا لے کے سوٹی دے سارے کھڑی کولو دی امام مسلم بن عقیل گزرے پہچان بھی نہیں سی حضرت امام مسلم بن عقیل نے فرمایا بی بی اگر ہو سکے تو دو گھٹ پانی دے دیو پیاسا ہاں پیاس دی شدت ہے پانی مینوں پلاؤ معاشر دے میدان دے اندر میں اس دا بدلہ دیاں گا کی بدلہ دیاں گا آپ نے فرمایا حوض کوثر دا جام بھی پلاواں گا نال جنت وچ بھی او تو ہی جاواں گا
کہن لگی وہ نوجوان تسی کون ہو تھوڑا نام کیے اتنا بڑا دعویٰ کیوں پہ کر دے ہو آپ نے فرمایا اسی جنت دے وارثاں اہل بیت مصطفیٰ دے چشم و چراغ اسی جنت دے وارثاں تاں کر کے دعویٰ پہ کرنے نام میرا مسلم بن عقیل میں پردیس مدینے دا مسافر کوفے دا مہمان بن کے آیا سا بے وفائی کی تھی کوفے والیاں جب امام مسلم بن عقیل اہل بیت مصطفیٰ دا نام سنیائے بی بی قدمہ وچ گر گئی نبی پاک دی اہل بیت چشم و چراغ دی قدمہ دی خاک لے کے اکھاں تے لائیے بوسا دیتا ہے بڑے ادب احترام دے نال گھر لے گئیے عرض کر دیے اے نواز رسول میرے تے اج بات جاگ پینے کتھوں میرا غریب خانہ اور کتھوں والے بیت مصطفیٰ دے چشم و چراغ میرے گھر وچ آئے نے انج لگدا ہے میرا گھر جنت دا باغیچہ بن گیا ہے انج لگدا ہے جنت دا باغ بن گیا ہے بی بی بڑی خوش ہوئی بی بی دا ایک پتر سی ابن زیاد دے نال کم کردا سی ابن زیاد دے دربار دے اندر اٹھدا بیندا سی بی بی نوں پتہ نہیں سی کہ ابن زیاد دے نال اٹھدا بیندا ہے جدوں شام دا وقت ہویا ہے بی بی دا پتر آیا اس اماں دا پتر گھر آیا ہے بڑے خوش ہو کے فخر دے نال اماں اپنے پتر نوں دس دیا پترا خوش ہو جا اج بڑیاں خوشیاں چڑھیاں نے اج مبارکاں پتر کہندے نہیں اماں کادیاں مبارکاں پہ دینی ہے کادیاں خوشیاں چڑھیاں نہیں اماں کہندی ہے میں خوش کیوں نہ ہوواں اہل بیت دا چشم و چراغ ساڈے گھر اج آیا ہے ساڈے گھر نوں جنت دا باغیچہ چا بنایا ہے میں کیوں نہ خوش ہوواں اج تو ہی خوش ہو جا ساڈے ویڑے والے بیت دا چشم و چراغ آ کے ساڈے گھر نوں جنت دا باغ بنا دتا ہے ادھر اماں بھی خوش ہے ادھر پتر بھی بڑا خوش ہویا اے اماں بھی خوش ہے توجہ کریا جے اماں بھی خوش ہے پتر بھی خوش ہے لیکن اے ماں پتر دی خوشی دے وچ فرق ہے بھئی کی فرق ہے اماں دے واسطے خوش ہے اج دنیا دے اندر گھر جنت دا باغیچہ بن گیا ہے آخرت سمر گئی ہے انج لگدا ہے جنت دیاں ٹکٹاں مل گئیاں نے لیکن پتر دی خوشی کے ہو جائیے پتر اس واسطے خوش ہے کہ میں جلدی دے نال ابن زیاد کو جاواں گا ابن زیاد نو دساں گا امام مسلم دے بارے جدوں خبر دیاں گا ابن زیاد مینوں انعام دے گا دنیا سمجھ جاوے گی دل دے اندر اے دنیا دا لالچ آ گیا جدوں لالچ آیا ہے پچھلی رات دا ویلا ہویا ساری رات انج لگدے کہ ستا نہیں انعام دے لالچ دے اندر پچھلی رات دا ویلا ہویا جلدی دا نال اٹھیا ابن زیاد دے دربار دے اندر جا کے ابن زیاد نو اٹھا کے کہندا ابن زیاد میں انعام لین واسطے آیا ہاں ابن زیاد کہندا کادا انعام لینا ہے کہن لگیا میں تینوں مسلم بن عقیل دا پتہ دینا خبر دینا ابن زیاد کہندا پہلے خبر دے پھر انعام دیاں گا پہلے مسلم بن عقیل دی معاذ اللہ گردن اتاراں گا پھر تینوں انعام ملے گا ابن زیاد نو خبر دیتی کہ مسلم بن عقیل ساڈے گھر دے اندر میری ماں نے اس نو پناہ دیتی ہے توجہ کرے اے پچھلی رات ہی اٹھ کے چلا گیا ادھر فجر دی اذان ہوئی اور ادھر اس ابن زیاد نے ایک محمد بن اشعث سے اس دا سپاہی اس دی نگرانی دے اندر 500
فوجیاں سپاہیاں دا دستہ بھیجیا. کنے بندے؟ 500. ادھر فجر دی اذان ہوئی، ادھر فوجیاں دا دستہ چلے. ادھر امام مسلم بن عقیل نے نماز ادا فرمائی. اجے ورد وظائف جڑے آپ نے پڑھنے سے اجے شروع کیتے نے. ادھر اس اما انہاں ناسی توعہ اس بی بی دے گھر نوں گھیرا پا لیا گیا. گھوڑیاں دیاں ٹاپاں دیاں گھوڑیاں دیاں قدماں دیاں آوازاں جدوں آئیاں نا، امام مسلم بن عقیل نے فرمایا اماں یہ آوازاں کہدیاں آ رہی ہیں؟ اماں کہتی ہے انج لگتا ہے کہ جویں میرے گھر دا گھیرا پا لیا گیا ہے، انج لگتا ہے جویں ابن زیاد دے سپاہی آ گئے. توجہ جدوں امام مسلم بن عقیل نے سنیا، امام مسلم بن عقیل آپ نے میان وچوں تلوار کڈی ہے، گھر دے اندر بزدلاں دی طرح چھپ کے بیٹھے نہیں، تلوار کڈ کے گھروں باہر آئے نے، میدان دے اندر آئے، للکاریا اوے کوفے والے او بے وفاؤ آ جاؤ اج میدان دے اندر، اج پاک علی دی قوت دے نال اے تلوار حیدری چلے گی. یہ کہہ کے آپ نے وار شروع کیتا. ادھر اونا بھی لڑائی شروع کیتی ہے. اے جناب اے حیدری شیر نے تلوار چلائی، مسلسل چلاتا رہا، مسلسل حتیٰ کہ 400 ابن زیاد دے سپاہیاں نوں واصل جہنم کیتا ہے. اے حیدری تلوار جو چلی، حیدری تلوار علی دی قوت جو سی، اے 400 یزیدیاں ابن زیاد دے سپاہیاں نوں واصل جہنم کیتا. جدو محمد بن اشعث جدی نگرانی دے اندر سپاہی فوج دا دستہ آیا، انہیں ویکھیا جلدی دے نال پیغام بھیجیا ابن زیاد وال کہ ابن زیاد نو آکھو اے حیدری شیر ساڈے تے غالب آ گیا ہے، بس 100 بندہ بچیا ہے، جلدی کرو اور فوج بھیجو. 500 دا دستہ ہو رہا ہے، 500 سپاہی ہو رہا ہے ابن زیاد دے. پھر لڑائی شروع ہو گئی ہے. روایت دے اندر آندے صبح فجر دی نماز تو بعد تو لے کے لڑائی شروع ہوئی ہے، ظہر دی نماز تک لڑائی جاری رہی ہے. حیدری شیر لڑدا پیا ہے، 150 اور بندیاں نوں واصل جہنم کیتا. 550 ابن زیاد دے سپاہیاں نوں جدوں واصل جہنم کیتا، محمد بن اشعث نے ندا کی تھی، اعلان کیتا او سپاہیو اگر اسی ایویں ایک ایک کر کے 4 کر کے اگر انہاں نال مقابلہ کران گے، اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے. اے حیدری شیر حیدر دی تلوار لے کے آیا ہے. انج کرو تیراں دیاں بارشاں اکٹھے ہو کے کر دے وہ زخماں دے نال نڈھال ہو کے امام مسلم بن عقیل زمین تے تشریف لے آئے نے. جدوں زمین تے تشریف لے آئے زخماں دے نال میرا امام نڈالے، زخماں دے نال جدوں نڈال ویکھے آئے سارے جلدی دے نال اگے آئے. امام مسلم بن عقیل دے ہتھاں نوں زنجیراں پائیاں، مشکاں بنیاں نے اور پیراں نوں کڑیاں پائیاں نے. قیدی بنا کے ابن زیاد دے دربار وچ لے کے جا رہے نے. رستے دے اندر پیاس دی وجہ دے نال، پیاس دی شدت دی وجہ دے نال پانی پانی کرتے جا رہے نے. ہے کوئی پانی پلان والا؟ اج کوئی مینوں پانی پلاوے معاشر دے میدان دے اندر، نانے مصطفیٰ دی بارگاہ دے وچوں حوض کوثر دا جام میں پلاواں گا. اے کہتے جا رہے نے. رستے دے اندر ایک بی بی، ایک عورت، ایک مشکیزہ کھڑا پانی دا بھر کے جا رہی ہے. جدوں میرے امام نے ویکھیا تے پانی پانی دے کرتے جا رہے سن.
بھی دیاں گا جنت اس بھی لے کے جانا بی بی دی آنکھیں چو آنسو آ گئے پانی دا پیالہ بھر کے اجے پیش ہی کیتا ہے اور امام مسلم بن عقیل نے وہ زنجیرہ علیہ ہاتھ نال اجے اینا قریب کیتا ہے کہ ایک ظالم اگے ودیا اور اس نے تلوار دا وار کیتا ہونٹ تے تلوار لگی ہونٹ کٹ گیا اے تو خون دا فوارہ باہر آیا ہے خون دا فوارہ باہر آیا پانی دے اندر شامل ہو گیا اور پانی لال سرخ خون دی طرح بن گیا ہے ظالمہ نے پھر تلوار پیالہ بھی ہٹا دیتا ہے پیالہ گر گیا پانی ختم ہو گیا عدد اختصار کرام میرے نبی دیانے بیتا چشم و چراغ ابن زیاد دے دربار وچ کھڑا کر دیتا گیا ابن زیاد کہتا ہے اے مسلم اجے بھی ویلائی من جا یزید رو خلیفہ آپ نے فرمایا نانا اے جان جا سکتی ہے پر میں اس کو خلیفہ نہیں من سکتا ابن زیاد کہتا ہے کی وجہ ہے کیوں خلیفہ نہیں مننا یزید رو آپ نے فرمایا اس واسطے او فاسق ہے او فاجر زانی تے شرابی ہے شریعت مصطفیٰ دے خلاف چلن والا ہے تا کر کے میں اس دا ساتھ نہیں دے سکتا میں اس دا خلیفہ اس نو نہیں من سکتا جب فاسق فاجر زانی تے شرابی آکے آئے ابن زیاد غصے دنال اٹھیا کہتا ہے امام مسلم بن عقیلہ زبان بند کر لے یزید دے خلاف پہ بولنا ہے آپ نے فرمایا زبان تے کٹ سکتی ہے لیکن حق بولن تو انہوں روکے آ جا سکتا نہیں حق بولن تو اس نو روکیا نہیں جا سکتا توجہ ہے اللہ اکبر جدو ایک سنیا غصے دنال جلاد حکم دے ہے اے جلاد ان کرو مسلم بن عقیل نو محل دی چھت تے لے جاؤ گورنر ہاؤس دی چھت تے لے کے جا کے کوفے والیاں نو اعلان کرو جدو سارے جمع ہو جان تو سارا نو کیا دے جڑا یزید دے خلاف معاذ اللہ بغاوت کرے گا اس دا انجام یہی ہوئے گا جڑا مسلم بن عقیل دے نال ہوئے اور معاذ اللہ جڑا حسین بن علی امام حسین پاک دا ساتھ دے گا وہ دا بھی یہی حال ہوئے گا محل بھی چھاتے چڑھ گیا ابن زیاد بھی جلاد بھی نال سپاہی بھی امام مسلم بن عقیل نو ملے گئے ادھر اعلان کیتا کوفے والے سارے جمع ہو گئے کوفے والے جدو سارے جمع ہو گئے لوگاں اعلان کیتا لوگوں سنو جڑا یزید دے خلاف معاذ اللہ بغاوت کرے گا اس دا یہ انجام ہوئے گا جڑا مسلم بن عقیل دا ہوئے جڑا حسین ابن علی دا ساتھ دے گا یا نام ہی لگے گا اس دا بھی یہ انجام ہوئے گا خوف و ہراس پہلے بڑا پھیلے ہویا سارے سہم گئے وہ جڑے پہلے وعدے کرتے سن کہ اسی جانا بھی دے دیاں گے پر آل بیت دا ساتھ نہیں چھڑا گے وہ جنہ بیعت کی تھی جنہ وعدے کیتے قاصد آپ بیٹے آج سہم کے کھڑے ڈارتے مارے کھڑے ادھر جلاد نو ابن زیاد نے اشارہ کیتا کہ تلوار دے نال ایک گردن اتار دے وہ اے توجہ کرے آدے امام مسلم بن عقیل دیاں زلفاں تو اس ظالم نے پکڑیا تلوار لہرائی مارن دے واسطے گردن اتارن دے واسطے لیکن اے بازو تے سکتا تاری ہو گیا ہے بازو کم کرنا چھڑ دیتا اے بازو جدو رکیا بیکھیا ابن زیاد نے کہن لگیا جلادا وار کیوں نہیں پہ کرنا ہے اے گردن کیوں نہیں پیا اتارنا ہے کہن لگیا میں تو کی پوچھنا ہے میں ادھر تلوار جو لہرائی ہے میں نو محمد رسول
وقت قریب آ گیا وے اللہ دی بارگاہ دے وچ عرض کردے نے مولا مینوں صبر دی دولت عطا فرماویں دین اسلام دی خاطر میں مسکرا کے جان دا نذرانہ پیش کر بلکہ اللہ دی بارگاہ وچ التجا پہ کر دینے کے اٹھا لے اب مجھے یا رب تو خود دامان رحمت میں یا اللہ کدرے بے صبری نہ ہو جاوے بس ہن مینوں جلدی رسول اللہ دی محبت دے اندر نام مصطفیٰ دی محبت دے اندر دین اسلام دی خاطر شہادت دا جام عطا فرما دے اٹھا لے اب مجھے یا رب تو خود دامان رحمت میں کہ میرا خاتمہ کر دے محمد کی محبت میں اٹھا لے اب مجھے یا رب تو خود دامان رحمت میں کہ میرا خاتمہ کر دے محمد کی محبت میں اور خدا نے اس دعا پر اپنی خوشنودی عطا کر دی اللہ نے دعا قبول فرمائی صبر عطا فرمایا خدا نے اس دعا پر اپنی خوشنودی عطا کر دی مجاہد مسکرایا تیر نے گردن جدا کر دی بے مجاہد مسکرایا تیر نے گردن جدا اللہ اکبر آپ نے نام سیکھا فرمایا کہ ظالموں میں نو شہید کرنے لگے ہو تے ہر حکومت دا ایک طریقے کار ہوندا ہے کسی نو سزائے موت دینی ہوئے تے آخری خواہش تے پوچھی جاندی آخری خواہش تے پوچھ رہے ہو نہ کہ 10 بھی مسلم بن عقیل تیری آخری خواہش کی آپ نے فرمایا میری 4 گلاں پوریاں کر دیا جی کی فرمایا نمبر 1 میری لاش کو برباد نہ کرے جی مدینے دے رات دفن کر دیا جی جیڑا بھی مدینے جائے گا میری قبر تے فاتحہ پڑھدا جائے گا دوسرے نمبر تے میں کچھ قرضہ لیا سی کوفے والے میری سواری جڑی ہے اس نو بیچ کے میرا قرضہ ادا کر دیا تیسرے نمبر تے امام حسین نو خط لکھ دیا جائے خط لکھ دیا جائے کہ اے نواسہ رسول جی کا گوشہ بطول حالات بدل گئے نے کوفے والے اوہی کوفے والے جڑے وفا دے وعدے کرن والے سن او بے وفا بن گئے اوہی کوفے والے جڑے پیچھے 40,000 بندہ نماز پڑھن والے سے آج بے وفائی کر گئے سارے ساتھ چھڑ گئے اور چوتھے نمبر تے اس شہر کے اندر میرے ہون والے یتیم ہون والے 2 شہزادے جڑے تھوڑی دیر بعد یتیم ہو جاندے میرے یتیم بچیاں نال پیار کرے اجے تواڈی دشمنی ہے تے ساڈے نال بغض حسد نفرت ہے تے ساڈے نال بچیاں دا کوئی قصور نہیں انج کریا جے میرے یتیم پتراں دے نال پیار کریا جے زلفاں سماریا جے تے کسے مدینے دے قافلے دے نال لا دیا جے
ڈگتے ڈگاندے آپ مدینے پہنچ جان گے. اے وسیعتاں کیتیاں اس ظالم نے کوئی نہیں آکھیا پوریاں کران گے. اس ظالم نے جلات نوں اشارہ کیتا اور نعوذ باللہ من ذالک گردن جدا کر دیتی گئی. گردن جدا ہو گئی. انا للہ و انا الیہ راجعون. ادھر اس اماں نوں پتہ چلیا جنہاں دے گھر آپ آرام فرما سن. حضرت طوعہ اس ابن زیاد دے سپاہی دی ماں اماں جڑی بڑی خوش ہوئی سی کہ ساڈے گھر اہل بیت دا چشم و چراغ آیا ہے. انہوں پتہ چلیا چادر پہنی کالے رنگ دی با پردہ ہو کے یزید دے دربار اور ابن زیاد دے دربار وچ آ گئی. اگے پھر کی مکالمہ ہویا کی گفتگو ہوئی اے بھی اگلے جمعے بیان ہوئی. اور اس تو بعد شہزادیاں دے نال کی واقعہ پیش